انبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمائے کہ الموت باب من ابواب الجنہ، موت مر مٹ ونجن دا نا نہیں، اے ختم تھی ونجن دا نا نہیں، اے جنت دا دروازہ ہے۔ جڑا مومن مردے تے جنت دا بوا کراس کر کے جنت داخل تھی ویندے۔ موت ایک پردہ تے آڑے، جیویں آنکھ نوٹین دیے مومن جنت داخل تھی ویندے۔ اور بھئی حدیث مبارک دے اندر الموت جسر یوصل الحبیب الی الحبیب، موت ایک پل ہے جڑی یار کو یار نال ملا لیندی ہے۔ کیا مطلب؟ فرمایا مومن جڑا ہے مثل سونا ہے، سونے کو زمین پورو نا جڑی جا تو پورے وے ول ہوں جا تو تاکو سونا کہنا لبسی، سونا زمین دے اندر سفر کریں دے، اے زمین ٹر دے، اور اس دے ہوتے بڑے بڑے تحقیقاتی مقالہ جات موجود ہے، تو سونا دا مطالعہ کر سکدو۔ یعنی سونا زمین دے اندر ہک جا نہیں کھڑدا، اے ٹردا رہندے، اے پھردا رہندے۔ تے مومن جڑا ہے اے مثل سونا، جڑے ویلے کوئی دی قبر دے اندر دفن کرنی ہے، جیویں سونا ٹر دے ایویں مومن بھی ٹر دے، لیکن سوال ہے پیدا تھی دے کہ سونا تا گھمن گھیر دے اندر ایویں گھمدا رہندے، مومن جڑے ویلے ٹر دے تا کیا اے بھی گول چکر کٹیں دے، اے کہنتے میں دے تا محدثین اس دی وضاحت دے اندر لکھ دیں کہ جڑا مومن حالت ایمان دے اندر جے کو موت آوے، جڑا ان کو قبر دے اندر دفن کیتا ونجے، والو اپنی قبر دے اندر مقید نہیں ہوندا، اپنی قبر دے اندر قید نہیں ہوندا، مثل سونے دے قبر دے وچوں ٹردا ٹردا اے شہر مدینہ ون پج دے، کیونکہ ہر مومن دی منزل ہے گنبد خضرا۔ نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ اہل سنت۔ رب چون سٹی جے معاشر وچ اسا روزے پاک دے چھا گنسوں، تیرے دردی خاک دے بدلے سائیں، نہ ہور نہ باغ جنا گنسوں، اسا موسیٰ پاک دی بانی طرح تیرے قربت ہک مکا گنسوں، جنہ ظفر نکیرے آن پچھا اسا قبر دے وچ تیرا نا گنسوں۔